اسیں اوس جوہ دے وسنیک آں جتھے جیلھاں ترٹ جاندیاں۔ واہ واہ جی۔ مخبراں کول آ کے ہینے جیہے ہو جائیدا اے۔ ایس لئی بابے نوں آکھی دا سی، بابا، اوتھے ہر دھر اپنے اپنے چوکھٹے لئی بیٹھی اے۔ توں ایڈا وڈا بندہ ایں، چوکھٹے چ پورا نہیں آنا، یا تیری اوہناں نے دھون لاہنی یا تیرے گٹے لاہنے۔ تے ہویا انج ای۔ باقی پرانے ساڈے سینئر سیف اللہ سیف صاحب، فاروق ندیم ہونی، اچیچا طور لاہور چ جنہاں دا ذکر کردے سن ارشد میر صاحب، سناور چدھڑ ہونی، راجہ صادق اللہ، گنویں سجن نیں۔ باقی نیزیاں تے جیہڑے اپنے اپنے ڈیڑھ شاعر چائی پھردے نیں، نندیا کیا کرنی، ویلے آپ نروار کر دتا کہ ایسی لاہور دے وچ اوسی ماتڑ میل دے مکھ پاتر دا میلہ جیویں وی سجایا گیا اے، سانوں ایہدی خوشی اے تے تہاڈے اسیں شکر مند آں۔ مشاعرے دے حوالے دے نال نظم کوئی ایڈی اچیچی تے نہیں، پر ایہدا اچیچتا دا پچھوکڑ ایہہ ہے کہ چوہدری صادق رفیع صاحب بیٹھے نیں، اوہناں نوں پتہ ہے کہ ارشد میر ایس فقیر دی بیٹھک دے وچ دن رات گزاردے سن۔ تے خیر، نظم سن کے اوہناں نے، مینوں حیرانی وی ہوئی کہ اوہناں آکھیا کہ قسور، ایہہ نظم میرے ناویں لا۔ تے میں لکھیا وی اے، جڈی کو مینوں خوشی ہوئی، میں سمجھدا کہ ایہہ میرا انت سی کہ گرو ارشد میر نے میرے ورگے بالکے کو میری نظم نوں اپنے ناویں لان دی چاہ کیتی۔ نظم پیش ہے۔ کیا ممکن تے کیا ناممکن، سر ہاں روح وچ آپ۔ کیا ممکن تے کیا ناممکن، سر ہاں روح وچ آپ۔ انہد سینے اندر کڑک رڑک چھک ہک بھوں وتر۔ سینے اندر کڑک رڑک چھک ہک بھوں وتر۔ لوئین عین تے غین پرتے، بوہے اولے ویہڑا، ویہڑے اندر کیہڑا، تکیا تے سب جھیڑا۔ لوئین عین تے غین پرتے، بوہے اولے ویہڑا، ویہڑے اندر کیہڑا، تکیا تے سب جھیڑا۔ چڑی جنور پکھیرو بک رکھ، جنگل گہنے پائے۔ چڑی جنور پکھیرو بک رکھ، جنگل گہنے پائے، سجن آپ پرت گھر آئے۔ بھیس وٹایا مکے دھائے۔ کس اج روپ تے وسیے، کس دوزخ وچ سوگ منائیے، جیوندیاں ہی مر رہیے، آخر کی متراں نوں کہیے۔